ٹھاک موجود۔ دوستو، ایہہ جیہڑی جدید ٹیکنالوجی ہے، سانوں جتھے ایہنے بہت سارے فائدے دتے نیں، بہت ساری انفارمیشن دتی ہے، بہت ساری نالج دتی ہے، اوتھے شاید سانوں ساڈی مرضی نال ایہنے کلیا وی کر دتا ہے۔ کہ مطلب اسیں اگر ساڈے کول ساڈے موبائل دے وچ دنیا جہان دیاں ایپس ہوندیاں نیں، دنیا جہان دیاں سائٹس ہوندیاں نیں، اور اسیں اگر کوئی اک سائٹ کھول لئیے تے اسیں اوہدے وچ گم ہو جاندے آں، یعنی کہ سانوں کلیاں کر دتا ہے۔ بجائے کہ اسیں ایہدے توں فائدہ لین دی، کوئی ایہدے توں ساڈی اصلاح ہوندی، اسیں شاید کراہے پے گئے آں۔ اصل وچ ساڈی دھرتی دی سب توں وڈی جیہڑی شناخت ہے، اوہ اک دوسرے دے نال مل جل کے رہنا، حال ونڈاؤنا، دکھ سکھ دے وچ کم آؤنا، ایہہ خاصہ ساڈی اس کرماں بھاگاں والی دھرتی دا۔ میں وی بہت سارے لوکاں دی طرح ایہدا شکار ہاں۔ بہت سارے دوستاں دی طرح، مطلب نہ چاہندیاں ہویاں وی، میرا تے خیر کہہ لوو کہ ایہدے نال کوئی اس طرح دا معاملہ وی ہے کہ مینوں ایہدے نال ان ٹچ رہنا پیندا ہے۔ اور لیکن میرا خیال ہے کہ اینا وی نہیں ہونا چاہیدا۔ پچھلے، کل دی گل ہے، میرے دوست، بہت پیارے دوست ڈاکٹر مظہر علی فوت ہو گئے، اور میری اینی کو مصروفیت سی کہ مینوں اس گل دا نہیں پتہ لگا، اور اگلے دن مینوں اس گل دا پتہ لگا۔ خیر، اس ویلے کی فائدہ۔ ڈاکٹر صاحب دا میرے نال بہت زیادہ پیار وی سی، اوہناں نال میری بہت زیادہ اٹیچمنٹ سی۔ عرصہ ہو گیا سی اوہناں نال ملاقات نہیں سی ہوئی، اور فون تے گل بات ہوندی رہندی سی، اور اکثر مینوں کہندے سی کہ یار، توں آ جا، چکر لا لے، میرا تے تینوں پتہ ہے کلینک دا مسئلہ ہے، ساری اس طرح دی مصروفیت ہے، تے توں تے کچھ ٹائم کڈھ سکنا ہے تے توں آ جا۔ اسے طرح ہور بہت سارے دوست نیں جو ملنا چاہندے نیں، اوہناں دیاں کچھ مصروفیات ہیں، مل نہیں سکدے۔ میرا آفس اک ڈیرے دی طرح ہی ہے۔ روزانہ شام نوں، بڑا کرم ہے رب دا بڑا، کہ رونق لگی ہوندی ہے، بہت سارے دوست میرے کول آ جاندے نیں۔ لیکن جس طرح میرے کول دوست آندے نیں اور بہت سارے دوست نہیں آ سکدے، اوہناں دیاں مجبوریاں نیں، تے میرے خیال ہے مینوں ملن جانا چاہیدا اوہناں نوں، اوہناں کول جانا چاہیدا ہے۔ ہفتے چ اک واری، مہینے چ، 15 دن، جدوں وی ٹائم کڈھنا پیندا ہے نا۔ تے اج میں صرف اس کر کے حاضر ہویا ہاں کہ پچھلے دناں دے وچ کچھ ایسیاں موتاں ہوئیاں نیں جنہاں تے یقین نہیں آندا۔ وارث گگوی صاحب، بابا بے دھیانا، ڈاکٹر مظہر صاحب، اور ساڈے کول آفیسر ہے قیصر کھنڈارا، اوہناں دے والد صاحب چنگے بھلے سن۔ اس طرح دے ہور بہت سارے کہ جیہڑے بالکل ہسدے کھیڈدے، ہشاش بشاش، بس پلاں دے وچ ہی ٹر گئے۔ سو میرا خیال ہے کہ جیون دے وچ اسیں بہت ساریاں نا فضول جیہیاں ناراضگیاں، اپنیاں اناواں، اس طرح دے مسائل وی لے کے بیٹھے رہنے آں۔ کدی کدار ساڈے کول ویسے وی ٹائم دی وی کوتاہی ہو جاندی ہے، تے میرا خیال ہے کہ اپنے پیاریاں نوں ملن واسطے ٹائم کڈھنا چاہیدا ہے۔ کوئی گل نہیں، اگر اوہناں کول ٹائم نہیں، اوہ تہاڈے کول نہیں آ سکدے تے اوہناں دی مجبوری سمجھو۔ اگر تسیں ٹائم کڈھ سکدے ہو تے ایہنوں غنیمت سمجھو کہ تہاڈے کول ایہہ اپرچونٹی ہے، تہاڈے کول اویلیبلٹی ہے ٹائم دی۔ سو اپنے پیاریاں نوں ملنا چاہیدا ہے۔ تے سجن پیاریو، جس مل تے وی، جس قیمت تے وی، اک سانجھ نوں نہ توڑو۔ اپنے پیاریاں نوں ملو، اوہناں دے نال ٹائم بتاؤ، اوہناں دا حال حوال ونڈاؤ، اوہناں دا دکھ سکھ پچھو اور اوہدے چ شامل ہوو۔ ایہہ ویلے دا کوئی پتہ نہیں جے۔ سانجھ جیہڑی ہے نا، سب توں وڈی کمائی ایہی جے، تہاڈی سانجھ دی، تہاڈی بیٹھک دی، تہاڈی ملاقات دی، تہاڈی آپسی گل بات دی، پیار پریت دی۔ سو ایہنوں کدی وی موقع ہتھوں نہ جان دیو۔ سو ایہدے واسطے مینوں بہت سارا پچھتاوا ہے اور ہوندا ہے، اور میں کوشش کراں گا ہن آئندہ توں کہ جیہڑے پیارے سجن متر میرے کول نہیں آ سکدے، میں ضرور اوہناں نوں جا کے ملاں، اوہناں نوں ٹائم دیاں، اوہناں نوں بھاویں جدوں وی، لیکن ضرور مینوں جانا چاہیدا۔ ایسے طرح ہی تسیں وی اگر کسے سجن پیارے نوں مس کردے ہو، یاد کردے ہو، تے اوہدے کول ضرور جاؤ، اوہنوں فون کرو، اوہدے نال ملاقات کرو، اوہدے نال بیٹھو، ہسو، کھیڈو، دکھ سکھ دیاں گلاں کرو۔ خیر ہووے تہاڈی، سلامت رہو، جیوندے وسو۔